اودوں سکھ دے مالک سن تے اسیں تے اونج روٹی کما کے کھان والے۔ اوہ گلاں کوئی ہور سن تے کوئی لحاظ سی۔ اوہ لحاظ کنے اینا جنا ہن آخر چکپی نا، گھراں دے گھر برباد ہو گئے نیں۔ سگوں اک جیہڑا میں ناں لیا نا سردارا، اوہ تے ساڈے تے ایتھے کوئی نہ۔ ہاں جی۔ اوہ کہندے تے سردارا سی تے اگوں اوہدا ناں، زنانی ناں میں ناں ہی بھل گیا جی۔ پریتو کھڑ کے آند کرنا۔ اچھا۔ تے اوہ آکھن لگے، چا ولایت تے میں اللہ رکھیے، ساڈے کول دھی آ، تسیں ایہہ رکھ لو۔ تے میں کہیا، ماں رکھ لے، ساڈی ہے کوئی نہیں، ایہہ کر لے۔ چلو، یادگاری رہ گئی۔ نام دسیا، تہاڈا ناں کی بزرگو؟ میرا ناں ہے تے نذیر محمد کردے، تے نذیر حسین ہو گیا ہن، پٹواریاں نے چاڑھ دتا کاغذ۔ اچھا، بزرگو، پنڈ کیہڑا؟ آہ جیہڑا۔ ایہہ جنگی پورہ، پہلاں تے لالے والا کھواندا ہونا سی، جنگی پورہ تے تھانے چ نہیں ہوندا، تھانے چ مشہور ہو گیا۔ اچھا۔ نہیں، 47 توں پہلاں جدوں اجاڑے ہوئے نیں، اوہ توں پہلاں ایہدا ناں کی سی؟ لال؟ لالے والا۔ اچھا۔ تے فیر بعد دے وچ ہن پکی نہیں، پکی کاغذ میرے کول ایڈے نہیں۔ تے نال نال پنڈ ایہدے کیہڑے نیں بابے؟ نال؟ ہاں، آلے دوالے والے۔ دوالے مرزا ورکاں دا۔ اچھا۔ نہ، تھابل نہیں نا، مرزا ورکاں دا مکتا آ گیا۔ اوہ اموکے آ گئے، باقی گوپرا آ گئے۔ ٹھیک ہے۔ بابے، ضلع تہاڈا شیخوپورہ؟ ہاں، شیخوپورہ جی۔ تحصیل شیخوپورہ۔ ہاں جی۔ تے جدوں 47 دا ہویا ہے واقعہ، ہیں؟ پاکستان تے انڈیا وکھرا وکھرا جدوں ہویا ہے، ادھروں سکھ گئے نیں، تسیں کڈے کو سو اودوں؟ مچھ داڑھی آن والی سی کہ نہیں اجے؟ آؤن والی سی، جب آہ منڈا کھڑا سی نا، اپنا میرا پوترا ہے آہ جیہڑا۔ اچھا، ایڈے کو تسیں اودوں، ہیں؟ ہاں۔ اچھا، اچھا۔ ایہدے نال ہورا وڈے ہوندے، گھٹ نہیں۔ یعنی 15، 16، 17 سال دے ہو، ہیں؟ ہاں۔ بزرگو، پنڈ وچ سکھ تے کھتری کھتری ہندو چوڑے رہندے ہن اودوں؟ چوڑے دے اک پاسے تے ہوندے تے کھتری وی، کھتری اکو ہی گھر سی۔ ہاں۔ اوہ اس گھوڑی دا گھوڑا رکھیا سی۔ اوہ اماں کی ٹر جاندے، رات نوں دن ایتھے دکان کھول لیندا سی۔ اچھا۔ تے اماں کی ٹر جاندا، جیہڑی گل۔ اچھا۔ کھتری اکو سی، اوہ وی ساڈے بوہے دے نال سی۔ اوہدا ناں کی سی؟ اوہدا ناں تاں ہن یاد مینوں نہیں رہیا پیا اوہدا تاں۔ تے سکھ جیہڑے رہندے ہن؟ ایہہ اوہ سکھاں دا تینوں دسیا پیا سی، جنے دا دوسرا گھر آئی سن۔ کیہڑے کیہڑے ناں سن اوہناں دے؟ کھڑکو آئی سی۔ اچھا، کھڑک سنگھ۔ ہاں، کھڑک سنگھ، ہاں۔ اچھا جی۔ ناما تے شیشا۔ اچھا۔ اک خان تے دوجا سندر ہوندا سی۔ سندر سنگھ۔ ہاں، سکھ۔ اچھا، اچھا۔ ایہہ سن۔ تے اوہ پتہ ساڈے محلے، ایہہ فیر سردارا، اوہ وی سکھ سی۔ اچھا جی۔ اک سوہنی سی۔ ہاں۔ وڈا سوہنی، سوہنی وڈا سی، مکھنی نکا سی۔ اوہ پہلے پاسے تک۔ اچھا، اچھا۔ ایہہ گھر سن، تے شیشے، ناما تے شیشا، ایہہ سکے بھرا سن۔ اچھا، اچھا۔ آپے ہی۔ اچھا، اچھا۔ تے آہ جیہڑے نا، ایہہ شنگارا سی، ایہدے منڈے واہ واہ چوکھے سن۔ تے کوئی چوری یا جو وی کردے رہو، اپنی مرضی نال کردے پھردے سن۔ باقی اوہناں دے پیو دا نہیں پتہ۔ اچھا، اچھا، اچھا۔ ایہناں دی زمین زمون وی ہے سی سکھاں دی کسے دی؟ ہاں؟ پیلیاں وی ہے سن ایہناں دیاں؟ ہاں؟ سکھاں دیاں؟ پیلیاں؟ ہاں جی۔ سارا مالک یار، ایہہ سارا اوہناں دا ہی سی، ہور کیہدا سی؟ کنہاں دا؟ کیہڑے گھر دا؟ سکھاں دا، جیہڑے نامے کے دے سی، جتھے ڈیرہ پایا گوپر والا، ایہہ سارا نامے کے شیشے دا۔ ایہناں دا ہی سارا رقبہ ہے؟ ہاں، ایہہ سارا رقبہ اوہناں دا پرا۔ اچھا بابے، آہ پنڈ دے وچ اودوں گردوارہ ہے سی سکھاں دا؟ گردوارہ تاں اس بنے کرے ہوندا سی، ادھ کر بنے۔ ہوندا ہے سی اونج؟ ہاں، ہے سی۔ ہن تاں کوئی نہیں ہونا ڈھا کے۔ نہیں۔ گھر بنا۔ اودوں تے سار چھڈے، بھل بھل گئے نا، اوہ گردوارہ، گردوارہ تے واہگرو، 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 فتح، فتح کردے۔ نہیں ٹھیک۔ آہو، اپنے مذہب دے حساب نال کردے ہن جو۔ اونج ایہہ کردے، ستنام واہگرو، واہگرو، ماں پتر نہیں سماونا تے اک دن دیوا جیہڑا ایہہ بجھنا وی تے بلنا وی، بجھنا وی تے بلدا ہے۔ فیر اوہ تے ویکھ لیا۔ ہن ساڈی اپنی ہوش نہیں قائم۔ تے تہاڈا گھر کتھے کر کے بابیو؟ کتھے؟ پنڈ چ؟ ساڈا؟ ہاں جی، تہاڈا۔ ساڈا گھر جیہڑا جدی گھر سی نا، اوہ وچکار پنڈ دے وچ، اوہ جیہڑی گلی جاندی اے اوتھے۔ تہاڈا گوانڈھی سکھ ہے سی کوئی؟ سکھ تے ہی سن، تینوں دسنا پیا، سردارا سی تے سوہنی تے مکھنی، اوہ جیہڑا کوئی اگاں کوئی تھوڑا جیہا اگاں سن، اوہ تے پنڈ دے نال۔ اچھا، اچھا۔ تہاڈے گھر تھوڑا اگاں نوں سن، ہیں؟ ہاں؟ تہاڈے گھر دے لاگے اگلے پاسے گھر اوہناں دے؟ ہاں، اوہناں دے گھر نال سن یار۔ اچھا، اچھا، اچھا۔ جیویں ایہہ پاسے بابے جی، سکھ مر جاندے ہن، تے اوہ کی کردے ہن؟ نپدے ہن، کتے ساڑدے ہن، کی کردے ہن؟ اوہ ایتھے مڑھیاں سن، آہ لے مکدے ارلے بنے سن۔ اچھا۔ تے ایتھے ایس بنے جتھے آہ پئی نے قبرستان۔ ایہدے کول دو، اک پیلی کول دو چھڈ کے نال مڑھیاں ہوندیاں۔ اس نال نا، مائی دے اوہ دھر کے اوہنوں تے بالن دھر دے، کوئی مٹی دا تیل کاہدا روڑ دے تے ساڑ دے سن۔ تے جیہڑی مکتے دیاں نا، اوہ 2 کلے ایہہ رکھ، منیشاں دی رکھ دی، اوہدے نال کر کے اوتھے وی مڑھیاں سن، کری ہوندی سی یار سلطان، واہ وڈیاں وڈیاں چنگیاں ہوندیاں۔ تے اوہدے ایتھے ایہہ کردے۔ اچھا، کھتریاں دا گھر ہے سی کوئی ایتھے؟ کھتریاں دا اوہ جیہڑا تینوں دسیا، ایتھے دکان کردا تے اموں کی ٹر جاندا سی۔ دن کلیا تے کوئی چوری چاری اودوں آئی نہیں۔ اچھا، دکان کاہدی سی اوہدی؟ آہ پرچون دی۔ اچھا، اچھا، پرچون دی دکان سی۔ ماں جیہڑے کی اوہنوں آہندے نیں، اوہ مٹھیائی اوہ دوجی۔ بالو شاہیاں؟ اوہ بالو نہیں۔ شکر پارے۔ شکر پارے مایا کڑی آوے۔ لڈو۔ اوہ نکل جاوے ڈال مشری دے۔ اچھا، اچھا۔ تے گری ہونی ڈال مشری دے نا تے ایدھر پھڑنا تے ایڈے ایڈے وٹے ہونے۔ تے اوہ کھانی بڑی سواد اے۔ اوہدے کول لے کے کھاندے ہوندے سی؟ ہاں، تے ہور ایتھے پتہ نہیں، جدوں گھوڑی لے گئے سن تے ایہدے پرچہ ہو گیا، سب کجھ ہو گیا۔ کیہدی گھوڑی لے گیا؟ کون لے گیا؟ ایہہ ہی لے گئے، بھاویں کہ اوہ تے ڈیرے تے گئی چکری دی کرے۔ آہ لے گئے؟ آہو، ایہہ۔ کیہدی؟ میں میری لے گئے۔ اچھا، تہاڈی گھوڑی لے گئے، اچھا۔ اوہ کتے شکایت کردے بئی ایہناں نوں نا، ایہناں دی باگ ہوندی سی، محمد بخش دے نال، پل دے نال ہوندی سی۔ اچھا۔ اوہ کر کے پرچہ کر کے آکھیا کہ جھوٹا منڈا لا۔ اچھا، اچھا۔ ساڈے کول گل کوئی نہیں۔ ہاں، ہاں۔ اوہناں وچاریاں نے۔ اوہ گل کوئی نہ۔ تے فیر محمد بخش کے جدوں آیا میں ایہہ پراں دکھن بنے نال ون سن، ہاں جی۔ اوہدے کول اتھے ٹانگے تے پایا ولایت نوں۔ محمد بخش کے اتر، مامیا ایہنوں کہندا ولایت نوں لئی جان، گھوڑی ساڈے ڈیرے تے، ساڈے گھوڑی لے جی، ایہہ گھوڑیاں کا، گھوڑی اسیں کڈھ کے کڈھی جاندے ساڈے کول۔ چھڈا لیا اوہنوں۔ ہاں۔ بابے، تسیں کی کردے ہوندے ہو 14-15 سال دے ہو جدوں؟ اسیں واہی جوتری کردے ساں، ساڈا پیو وی واہی جوتری کردا۔ اچھا، اچھا۔ ہاں۔ مطلب اپنی پیلیاں ہاں؟ نہیں، اپنی کوئی نہیں سی۔ کیہدیاں واہندے ہوندے ہو؟ مسلماناں دی، سکھاں دی؟ سکھاں دی، مسلماناں دا اس مالک ہی کوئی نہیں۔ اوہ جیہڑے قتل ہویا رکھی، اوہ کی گل سنا رہے تسیں؟ دسیا جی، بہادر سنگھ دے کناں دی سناندے پئے ہو؟ اک نا روڑ سنگھ تے بہادر سنگھ تے ماریا سی نا چاچے نوں۔ ایہہ کتھوں دے ہاں؟ ایہہ مرزے ورکاں دے۔ مرزا ورکاں۔ ہاں، نال ہی مرزا ورکاں۔ اچھا، اچھا، صحیح ہے۔ روڑ سنگھ چاچے دے بہادر نے ماریا سی، کوئی اج دی گل نہیں کہ 100-200 سال دی لنگھ گئی، عمر ہی لنگھ گئی۔ ہاں، ہاں۔ 76 سال، 76 سال تے پاکستان بنے نوں ہوئے۔ ہاں، یار، بنے وی ہے نیں۔ اچھا، سکھ جیہڑے گئے سن بابے، اوہ آئے اپنے پنڈ واپس؟ ہیں؟ سکھ جیہڑے ایتھوں گئے نیں۔ ہاں۔ 47 دے آئے نیں، کوئی پنڈ آیا تہاڈا ویکھن، اپنا پنڈ ویکھن آیا؟ نہیں، نہیں، ساڈے پنڈ تے کوئی نہیں آیا پیا۔ ساڈے ڈیرے تے آئے سن دو ترے واری۔ نہ کھتری کوئی آیا، نہ کوئی سکھ۔ ساڈے ڈیرے تے؟ ہاں، دو ترے واری۔ نہیں آیا اوہنے ساڈے کول کوئی، سانوں نہیں بھائی پتہ کہ ایہناں گلاں دا، ایویں پہ جھوٹ۔ اونج ایہہ وی نا منڈے، اوہ مچ یوسف ہے نا، اوہ دس جاندا سی بئی گوپراں تے جنگی پورا، ایہہ پنڈ کر کولو کول پئے، ایہہ اتھوں ملدے گلدے نیں، اینی گل ساڈے کول تے کوئی پتہ نہیں ہے نا۔ سانوں پتہ ہی نہیں ہے، ایہہ جھوٹ مار۔ اوہ ایہہ جی اک سال والی تہاڈی کہ جے میں ٹھیکے تے چکی سی، پہلی تہاڈی ہی سی نا۔ اوس کول 2 سال اوتھے وی آئی، کدے اوتھے وا، فیر پیو آپ فوت ہو گیا۔ فیر اسیں ہن اچھا، سکھ تے ایتھے جیہڑے رہندے ہن کھتری اک دو گھر، اوہناں دا تہاڈا مسلماناں دا صحیح سی، لڑدے لڑدے تے نہیں آپس چ؟ نہیں، ساڈے نال کوئی نہیں، لڑائی والا جھگڑا کوئی نہیں رہنا۔ پورے پنڈ چ؟ نہ، کسے نال۔ صحیح رہ رہے پیار محبت؟ ساڈے سارے صحیح رہ رہے۔ اچھا، بزرگو، جو ایتھوں گئے نیں، اوہناں دے گھراں نوں کوئی اگ لائی، کوئی نقصان ہویا، کوئی مریا، کوئی سکھ ایتھے لاہندے پنڈاں والیاں نے اوہناں نوں کوئی نقصان کیتا؟ نہیں، نہیں، ایتھے کوئی نقصان نہیں کسے کیتا۔ راضی بازی نال۔ پنڈ دے تے اکثر نہیں نا کردے، کیونکہ ہوندے نیں۔ ہاں۔ کوئی لاہندے پنڈ دے نہیں کیتا اوہناں دے؟ نہیں، لاہندے پنڈ دے سانوں کوئی ایسا نہیں ویکھیا کسے نے۔ ایتھوں صحیح سلامت نکل گئے اپنے، ہاں؟ ہاں، صحیح۔ پیو ساڈے نال کوئی تھوڑی بہت ایہی سی، تے اوس نوں مل ملا کے تے میرے کول مگرلے گناہ جیہڑے اوہ چھڈو تے۔ اچھا، مل کے کیتا نا؟ ہاں، مل کے گئے نکلے۔ سگوں اک جیہڑا میں ناں لیا نا سردارا، اوہ تے ساڈی تے ایتھے کوئی نہ۔ ہاں جی۔ اوہ اگے تے سردارا سی تے اگوں اوہدا ناں، جنانی ناں میں ناں ہی بھل گیا جی۔ پریتو کھڑ کے آند کرنا۔ اچھا۔ تے اوہ آکھن لگے، چا ولایت تے میں اللہ رکھیے، ساڈے کول دھی آ، تسیں رکھ لو۔ تے میں کہیا، ماں رکھ لے، ساڈی ہے کوئی نہیں۔ ایہہ کر لے، چلو یادگاری رہ گئی، کوئی گل۔ اپنے بچیاں نے تسیں رکھ لو، تہانوں دیندے ہاں۔ ہاں؟ ہاں، اوہ کر۔ بچے آہندے نیں تہانوں دیندے سن بئی۔ ہاں، میں کہیا نہیں، اساں نہیں رکھنی۔ ماں ساڈے کول کن رکھ۔ یعنی اوہ آہندے بئی ساڈے کول بندے آپ اسیں مرنا کہ بچنا جانا کہ نہیں، تسیں رکھ لو۔ آہو، بس ایہو گل ہے۔ اچھا جی، تساں نہیں رکھی، اوہناں کول لے جاؤ تسیں، ہیں؟ ہاں، لے گئے نیں۔ ساڈے بنے لڑائی والا کوئی مسئلہ نہیں۔ اچھا، اچھا۔ نہ سانوں کوئی یاد ہے۔ آپس چ اوہناں دی کسے چ ہے سی لڑائی سکھاں دی؟ ہاں؟ سکھاں دی آپس دے وچ؟ دشمنی ہوندی۔ نہیں، ایتھے بچے رہے نیں، ایتھے کوئی لڑائی نہیں۔ اوہ جی، اوہ وی اودوں ہولے جاندے، لڑائی سنی بئی۔ تسیں آہندے اوہ جیہدا ناں اک دسیا بئی اوہ بڑا وزن چکدا سی بانہہ نال، کیہدے ناں انگلینڈ اوہ؟ بہادر کہ منڈا سی کیہدا، بہادر دا کیہدا پتہ آہندے او؟ میں؟ جی آہو، اگے دسن ڈئے ہو وی اوہ وزن بڑا چکدا سی، بڑا جوان سی، آہندا سی جے زندہ میرے سامنے۔ سنگھ دا پتر نال بوتا بوتا سی، اوہ سی۔ اچھا، اچھا۔ میں کیہڑا پنڈ جا کے اوہنوں بوت کر چکواندا رہیا۔ چنگا جوان ہوندا نا۔ ماریا تریک تے گیا، زور لگا تے ہور باہر جن بس مارنا سی۔ تے اس آکھیا، جے میرا پتر بوتا نال ہوندا تے فیر تسی 12 بندے تے فیر تہانوں کوئی کمان لا جم کے وکھاندے تہانوں۔ اوہنوں اوتھے، اوہ جیہڑا میرے سوئے والا پل ہے نا، ہاں۔ اوتھے مارے تریک لگیا۔ سانوں جیہڑے نوں پتہ، اسیں تے گلاں کر، اوہ اج دی گل ہے۔ یعنی سکھاں دی آپس دے وچ دشمنی سی۔ ہیں؟ آہو، اوہناں دے آپس چ مارے۔ اوہ کڑیالیے لامے سی، اتھوں لامو کریا، منگاری دے ماریا۔ اوہناں ماریا سی۔ ہاں، اوہ ہوئی لڑائی، ماریا اوہناں، تے فیر اوویں مگر اجاڑے پے گئے۔ تسی ایہہ دسو کہ اوہ ویلا صحیح سی یا ہن دا صحیح ہے تہاڈا؟ دسو۔ جے ایہدے ویکھیے نا، اوہ ورثہ نوں ویکھیے۔ ہاں جی۔ اوہ ویلا چنگا سی، ہن ویلا اوکھا ہے۔ ہن اک بندہ، میں پانی پیانا تینوں۔ ہاں جی۔ میں اندر جانا، چار بوتل لگی ہے باہر ماں، یعنی فریج چ، میں لیا کے پانی پیانا۔ تے توں مگروں دو بکرے یا دو چھترے لد کے تے توں اگاں اپنا۔ لبھدا رہیا پانی، پچھوں لے کے جاندا رہندا ہے۔ نہیں، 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 جھوٹ، ہاسے والی گل ہے۔ صحیح ہے، صحیح۔ ہاں جی، ہاں جی، مار دھاڑ نہیں۔ تے بھین چود فیر پانی دا نہ بابے، اوہ تاں کدی سنیا سی اینیاں چوریاں چوریاں کدی کتے؟ نہیں، نہیں، نہیں۔ جتھے مرضی۔ جیہڑا بندہ دسیا نا، اوہ دن اوہ جیہدا سکول والا، درباری اوہدے ناں سی۔ تے کردا وی سیالکوٹ جیہا نہیں سی، وی بھین نے روٹی پکائی سی، اوہنوں وی رات نوں پئی گئے۔ واہ۔ تے کرشئی دا تیرے مدار والا سی، تینوں یاد ہے نا، تے ایہہ نورے دا شاگرد سی۔ شاگرد سی۔ اوسے پھڑا دتا سی مدار۔ گمبل ڈگ پینی۔ پھڑا دتا سی۔ کی آہندا؟ تے زنانی اوہ دن فیر ڈانگاں ڈونگاں نوں مر گئی سی تے زنانی فیر آئیاں نوں، اوہنوں تھانیدار نوں لے چلی سی۔ تے فیر خبر کنے لکھ روپیہ اگر کنا دتا تے اینا کو بندہ سارا۔ اوہ پیسے لین آیا۔ ایتھے لڑ پئے تے نورے دیاں باہواں بوہواں سٹاں لگیاں، اوہنوں بچا لیا۔ اس بیان دتے، اس آکھیا، ایہہ باہر نہیں مینوں ماریا، مینوں ایہناں ماریا۔ پولیس والا ماریا۔ پولیس والا ماریا۔ ہاں۔ میں کچہری ساں، ساڈی تریک، جج دی تریک سی۔ تے اوہ اپنے چویا جیہا موترا کڑی آ آئیاں، سانوں تے کڑی جاوا، تسی تے بچ گئے، ساڈے تے گڑھ چل گئے۔ اوہ زنانی نوں لامے کر کے تے اوہناں کہیا، اینے روپیے پھڑ۔ مرن والا تے مر گئے۔ تے جند جڑائی جناب، اوہدا کوئی گل نہیں۔ صحیح گل ہے۔ تے اونج میں جدوں دا نورا گیا، اوہ میں کہ دولت پرے۔ ہاں۔ اچھا بابیو، ایتھے کوئی بہن والی اوہ جگہ ہوندی سی کوئی، جتھے بابے بوبے جیویں ہن وڈیرے بہہ جاندے، کوئی بیٹھک یا کوئی تکیہ؟ بوہڑ تھلے نہیں سی؟ کوئی بوہڑ۔ تھلے مسیت۔ جتھے وڈیرے بہندے ہون، جیویں ہن تاش کھیڈدے، الف پلف بہندے نیں بابے، حقہ پا کے بہہ جاندے۔ نہیں، نہ حقہ، نہ تاش، کوئی نہیں ساڈے۔ پیلیاں چ بیٹھے رہندے ہن۔ ابے، نہیں، نہیں۔ جیہڑی اوہ دسی نا نامہ تے شیشہ، ہاں۔ اوہ تناں چونہہ شجیراں دے، اوہناں دے اگے بیٹھک سی چنگی، باڑیاں لگے، سب کجھ اوہ۔ اوتھے بہندے بوہندے جا کے؟ نہیں، اساں نہیں بہندے، اوہ آپ ہی بہندے، ساڈا نہیں۔ میں بابیاں دی گل کرنا، تہاڈے نہیں گل کردا، کوئی بہن والی جگہ اوہناں دی ہے سی جتھے؟ نہیں، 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 ساڈی کوئی نہیں سی بھائی۔ اوہ بابے، اوہ جے میں سکھاں دی گل کرنا۔ پھردے ہوندے سن۔ ہاں۔ کہ اوہ پیلیاں چ باہر لگے پھردے ہوندے سن۔ نہیں، باہر ہی لگے پھردے تے نہیں، کوئی۔ تسی ڈرن کاہتوں پئے ہو ایہدے توں؟ ہیں؟ کیمرے توں ڈردے کاہتوں پئے ہو؟ ایہہ کی، ایہہ پولیس والے آ جانا تہانوں پھڑن۔ نہیں، نہیں، پولیس نہیں آندی بابا۔ ایہہ ویڈیو اودھر جانی ہے۔ تہاڈے پنڈ جیہڑے سکھ نیں، اوہ ویکھن، اوہناں واسطے بنان ڈئے آں۔ بنان ڈئے سی تے بابا ہن آکھیے بئی ہن ساڈا اوہناں دا، ساڈا گھر اوہناں، اساں اوہناں دی بیٹھ کے نہیں جا کے بیٹھے تے نہ گئے، نہ ایہہ کم ہے یار۔ اوہ آہندے نیں ایہناں نوں اسیں مجھاں گاواں دے کے آئے سی جدوں ایدھر آئے ساں۔ سانوں؟ ہاں جی، اوہ سارے منگدے نیں اپنی۔ نہ توبہ۔ ہاں۔ اجاڑے پئے نیں، اودوں دی گل کردا ہے۔ ایہہ یاراں توبہ والی بات۔ کوئی شے نہیں تہاڈے پچھے؟ نہ، کوئی شے۔ نہیں، اوہ گھر بھرے چھڈ کے گئے تے اوہ کدھر گئے؟ زمین نال سارا کدھر گیا؟ جدھر گئے نیں، گئے نیں، اسیں اپنی دینے، اساں چٹو وی نہیں لیا کے اوہناں دا رکھیا، کاہدے لئی سانوں۔ اچھا جی۔ اپنا ہی مال۔ اپنا مال لے گئے سارا اوہ؟ سارا کوئی لے گئے، کوئی رہ گئے، کوئی لوکی لاموں لے گئے، پھڑ کے لے گئے، چک لے گئے۔ حفاظت کرنی ہے، تہاڈے پنڈ دے ہاں، تسی نہیں جان دینا کوئی۔ سوٹا کڈھ کے باہر آ جانا، جوان تے تسی آئے سو۔ نہیں، نہیں، کاہدے لئی؟ ایہہ رب نہ مت دے۔ نہیں، اپنے پنڈ دی حفاظت کرنی، ہن میرے گھر لاگے تہاڈا ہوئے، رات نوں بابا کھلو جا، توں گلاں مینوں ہور تے پانا ہے، میں اینا نہیں۔ اچھا جی۔ مال لوکی آپے سائیں انھی پئی تے کتا چڑھدا سی۔ ہاں۔ جیہڑا ڈنگر بنے چل گئے، اوہ ہک کے لے گئے نیں۔ جیہڑا مرضی لے جاندا۔ آپے لے گئے نیں۔ اوہناں مال موٹا موٹا جیہڑا لنگھایا نا پہلاں، اوہناں اپنی سپرداں توں پہلاں لنگھا لیا۔ اور سانوں بھرا اینا نہیں کوئی پتہ نہیں۔ ٹھیک ہو گیا بابا، ٹھیک ہو گیا۔ ہاں۔ ٹھیک ہے جی۔ ہاں۔ نہیں، ہن ایہہ چنگا ہو گیا نا، جیہڑا پاکستان علیحدہ تے انڈیا علیحدہ علیحدہ ہو گئے نیں اپنے۔ پر اودوں جیہڑی گل، جیہڑی اودوں ویہنے نا، ہاں۔ اودوں سکھ دے مالک سن تے اسیں تے سب اونج روٹی کما کے کھان والے۔ اوہ گلاں کوئی ہور سن تے کوئی لحاظ سی۔ ہن لحاظ کنے اینا جنا ہن آخر چک پئی نا، گھراں دے گھر برباد ہو گئے نیں۔ ہوئے یا نہیں ہوئے؟ تے کیہڑی تینوں دسیے؟ آہ اونج اینا ہے۔ اینی مہنگائی ہے سی اودوں جنی ہن؟ نہ مویا ماں جانے بگا۔ ساڈے کول اوس دن 10 چاٹیاں ماں جی گھیو دیاں ہوندیاں تے ساڈے کول اک پیپا بنیا بھین جی یاوا۔ جی کموایا، اوہدے توں ویکھیا ہے۔ جی کموایا ڈیرے والا۔ ہاں۔ تے بابا، اوہ گھیو ویچدے ہو کہ کھان واسطے اینا جوڑی رکھدے گھر؟ جوڑے چ لوکی جیہڑے سکھ سن، جو اپنا لیاؤ پھپھی کوئی، ماسی پھپھی کوئی لیاؤ، پیپا بھرا لینا، تے اوہنوں مل دا سی کوئی نہ۔ ہاں۔ تے اوہناں ویاہ پکڑا لینا، تے فیر جیہڑے بننے تے اوہناں دے جانے۔ ایویں تے نہیں۔ تے ہن تے پنڈ دے وچ سکھاں دے تہاڈے دور دے وچ ویاہ وی ہویا ہونا، کیویں کردے ہوندے ہن ویاہ؟ ساڈے مسلماناں طرح کہ ہور طرح سی کوئی اوہناں طریقہ؟ نہیں، ساڈا ویاہ نا اوہناں نال تعلق ای کوئی نہیں ہے، ساڈے کوئی تعلق نہیں ویاہ دے جیہڑے۔ مگروں ساڈے ویاہ پچھے ہوئے نیں سارے، اسیں ایویں جھوٹ نہیں مارنا۔ اوہ کوئی گل نہیں۔ ہاں۔ چلو ٹھیک ہے بابے۔ ہاں۔ اللہ دے حوالے۔ اللہ دے۔ مہربانی۔ اچھا۔ ناراض تے نہیں ہوئے؟